گل ایہہ بئی اک واری نا دو بھرا سن تے اوہناں نوں عادت سی چوری کرن دی۔ اوہ چوری کرن گئے تے چوری اوہناں گھوڑی کر لئی۔ کر کے جدوں نکلے تے کوئی سفر کیتا کوئی 2-4 میل، تے جیہڑا وڈا بھرا سی نا، اوہنے ویکھیا بئی ہن پچھوں کوئی نہیں آؤندا، تے اوہنے چھوٹے نوں پھڑائی گھوڑی۔ اوہنے کہیا، "ایتھے پھڑ کے کھلو تے میں پیشاب کر لاں۔" اوہ کماد چ پیشاب کرن وڑ گیا تے دوسرا گھوڑی پھڑ کے کھلوتا رہیا چھوٹا۔ اوہ چور سن۔ اس توں پچھوں کوئی اوہناں دا کوئی وڈا بھرا آ گیا۔ اوہنے پچھیا بئی گھوڑی ویچنی اے؟ نکے نے آکھیا بئی ویچ دیاں دے۔ اوہنے کہیا، "کنے دی؟" اگر اس وقت چ اوہدی مالیت سمجھ لو بئی 20,000 روپیہ سی تے اوہ جیہڑا نیانا سی نا، اوہنے 10,000 کہہ دتی۔ اوہنے آکھیا، "یار، تیرا مل مینوں بڑا پسند اے تے میں گھوڑی چیک کر لواں۔" اوہناں تے لالچ سی بئی اگر ایہہ لے جاوے ایتھوں تاں ساڈی جان چھٹے، نہ پچھوں کوئی واہر آوے تے نہ اسیں چور بنیے، اسیں پیسے لئیے تے گھر جائیے۔ تے چوراں دا مقصد وی ایہہ ہوندا ای اے، جانور ویچنا ای ہوندا وے۔ اوہنے آکھیا، "میں گھوڑی چیک کر لواں، مل تے تیرا مینوں بڑا پسند اے۔" اوہنے آکھیا، "کر لے۔" اوہ جیہڑا سی نا وڈا گیڑے باز، اوہ چڑھیا گھوڑی دے اتے تے اوہنے ماری اڈی تے نکل گیا۔ ہن اوہنے کتھے پرتنا سی، اوہ تے ٹر گیا۔ ہن جدوں وڈا بھرا اوہدا کماد چوں نکلیا نا پیشاب کر کے، تے اوہنوں پچھدا بئی گھوڑی؟ آہندا، "ویچ دتی اے۔" اوہنے آکھیا، "کنے دی؟" آہندا، "جنے دی آپاں لے کے آئے ساں۔" گل میرا دسن دا مقصد ایہہ وے بئی تسیں اگر کسے نوں گیڑا دیندے جے نا زندگی دے وچ، اک وقتی طور تے تہانوں خوشی محسوس ہوئے دی، لیکن اوہ خوشی حقیقت نہیں ہوندی، سدا تہاڈے نال نہیں رہنی۔ ہمیشہ حق حلال کرن دی کوشش کریا کرو، کسے دا حق نہ کھایا کرو تے کسے نال زیادتی نہ کریا کرو۔ اسے طرح ای میں تہانوں اک گل دسدا جانا بئی اک بندے نے نا دکان کرائے تے لئی سی تے اوہ دکان چھڈ دتی۔ جیہڑا نواں کرائے دار آیا نا تے اوہنوں پچھلا دکاندار آہندا، "یار، توں ایہہ فرنیچر توں تے اپنا وی تے لانا تے توں میرے کولوں لے لے۔" اوہنے آکھیا، "میں رکھ لاں دا، پر میں 50,000 روپے the furniture رکھاں دا۔" جیہڑا پہلا دکاندار سی، اوہنے اوہ فرنیچر 2.5 لکھ دا لے کے رکھیا سی۔ اوہدی مجبوری سی، ہن اوہ کھڑ نہیں سی سکدا، اوہنوں پتہ سی سارا ای ضائع جائے دا۔ اوہنے مجبوری دے تحت اوہنوں کہہ دتا بئی ٹھیک اے، مینوں ایہہ گل تیری منظور اے۔ اوہ چلا گیا۔ اوہ نا جیہنے لیا نا فرنیچر 50,000 روپے دے وچ، اوہ کتے نا شامیں بندیاں چ بیٹھیا۔ اگر تسیں سیانیاں بندیاں چ بہو دے نا تے ہمیشہ تہانوں سیانی گل ملے دی۔ اوہنے اک بزرگ نوں گل سنائی بئی میں ایسے طرح نا سامان لیا وے بئی بڑا سستا لبھ گیا، 2.5 لکھ دا سی۔ اوہنے کہیا، "توں اوہنوں پچھیا سی بئی اوہ کی چاہندا اے؟" اوہنے کہیا، "نہیں، میں اوہنوں نہیں پچھیا۔" اوہنے کہیا، "فیر توں زیادتی کیتی اوہدے نال، توں اوہنوں راضی کرنا سی، اللہ تے اللہ دا رسول تیرے تے راضی ہو جانے سن۔ اگر تسیں چاہندے جے نا بئی اللہ پاک تہاڈے تے راضی ہووے تے تسیں اوہدی مخلوق نوں راضی کریا کرو۔" اوہنے کہیا، "توں کاروبار دا آغاز کر رہیا، اگر توں اچھے کم توں آغاز ای نہیں کرے گا تے تیرا کاروبار کیویں ترقی کرے دا؟" ہمیشہ اوہی لوک ترقی کردے نیں جیہڑے حق حلال دے رستے تے چلدے نیں، نیک کمائی کردے نیں تے لوکاں دا حق اوہناں نوں دیندے نیں۔ جدوں تسیں بے ایمانی کرو گے نا تے تہاڈا کدی وی کاروبار ترقی نہیں کرے گا۔ اگر میری گل اچھی لگے تے ایہنوں شیئر ضرور کریو۔